سیانے ماندہ ساکھ جہانوں بکھرا کہہ گئے لوگ سیانے ماندہ رتبہ کی یہ سجنوں ماندہ رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں کلیاں چھڈ کے ٹر گئی ہے کلیاں چھڈ کے ٹر گئی ہے میرے سر دی ٹھنڈی الحمدللہ الحمدللہ الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له أكبره تكبيرا ونشهد أن سيدنا ومولانا محمدا الذي أرسله للناس كافة بشيرا ونذيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى
آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين آمنت بالله صدق الله العظيم سونے شان کمال نے تیری زلفاں دے کدی حسن جمال نے تیری زلفاں دے کدی حسن جمال نے تیری زلفاں دے میں جد بھی قرآن دے ور کے کھول کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے کدی حسن جمال نے تیریاں زلفاں دے کدی حسن جمال نے تیریاں زلفاں دے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ سبحانہ و تعالی دی بابرکت ذات واسع خاص انگنت لا تعداد درود و سلام آقا نامدار تاجدار مدینہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دے ہون عزیز دوستو بھائیو بزرگو اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے گئے گزرے دور دے اندر سانو صبرانو اپنے پاک اور مقدس گھر اندر بیٹھ کے قرآن و حدیث دی گفتگو سنن سنان دی توفیق عطا فرمائے دلی دعا ہے کہ جتنے دوست احباب آئے ہو اللہ پاک سبنا دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور خصوصاً جنہ ساتھیاں نے اردیس درس قرآن دے انعقاد کیتا ہے بھائی شفیق صاحب، بھائی عبدالغفار صاحب، بھائی ارشاد صاحب اور اس مسجد دے امام و خطیب دعا ہے کہ اللہ پاک نے سبنا دوست احباب بھائیاں دی محنت کوشش اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میرے ذمہ بھائی خرم شہزاد نے جو عنوان لگایا کہ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال کوئی چند گزارشات کرانگا کوئی لمبی چوڑی گفتگو نہیں انشاءاللہ چند منٹاں والی گفتگو گھنٹے والی نہیں دل جمی اور دل لگی دنال بیٹھو اللہ رب العالمین جو کچھ میں بیان کرا منو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ فرماتے ہیں وما ارسلناک الا رحمت للعالمین کہ محبوب سونیا میں تو انو تمام جہانہ واسطے رحمت للعالمین بنا کے بھیجے ہے نبی پاک علیہ السلام رحمت کائنات کے میں بن کے آئے میرے پیغمبر انسانہ واسطے رحمت میرے پیغمبر حیوانہ واسطے رحمت میرے پیغمبر جنہ واسطے رحمت میرے پیغمبر درندے واسطے رحمت میرے پیغمبر علیہ السلام حتیٰ کہ جانوراں واسطے رحمت میرے پیغمبر علیہ السلام حتیٰ کہ درختاں واسطے رحمت للعالمین بن کے آئے نبی پاک علیہ السلام تو پہلے جتنے نبی انبیاء کرام آئے کوئی نبی ایک شہر دا نبی کوئی نبی ایک پنڈ دا نبی کوئی نبی ایک علاقے دا نبی صدقے جاواں قربان جاواں واریاں آئیاں تیرے میرے پیر و مرشد دیاں واریاں آئیاں حسن و حسین دے نانا دیاں واریاں آئیاں سیدہ فاطمہ زہرا دے بابا دیاں واریاں آئیاں حضرت ابو بکر صدیق دے یار دیاں واریاں آئیاں حضرت عمر فاروق دے یار دیاں واریاں آئیاں علم نشرح دے سینے والے دیاں واریاں آئیاں
والضحیٰ دے چہرے والے دیاں واریاں آئیاں واللیل دیاں زلفاں والے دیاں میرا پیر آیا میرا رہبر آیا میرا پیغمبر آیا اللہ تعالیٰ فرماندے نے محبوب سونیا تینوں میں تمام جہانہ واسطے رحمت للعالمین بنا کے بھیجیا ہے اور ذرا توجہ کر دیا جانا غور کر دیا جانا دعا ہے کہ جو کچھ میں بیان کرا اللہ تعالیٰ مینوں حق اور سچ بیان کرم دی توفیق عطا فرمائے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ رب العالمین اعلان فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نانا سونیا نبی پاک دا نامی نامی اسم گرامی آوے ذوق نال شوق نال نبی پاک تے درود پڑھیا کر اگر نبی پاک تے درود پڑھے گا کائنات دا مولا تیرے 10 درجات بلند کر دیں گے اگر نبی پاک تے درود پڑھے گا کائنات دا مولا تیرے نام اعمال دے اندر 10 نیکیاں درج کر دیں گے اگر نبی پاک تے درود پڑھے گا کائنات دا مولا تیرے 10 گناہ معاف فرما دیں گے اگر نبی پاک تے درود پڑھے گا کائنات دا مولا تیرے رزق اندر فراخیاں کر دیں گے اگر نبی پاک تے درود پڑھے گا کائنات دا مولا خواب دے اندر دیدار مصطفیٰ فرما دیں گے اگر نبی پاک تے درود پڑھے گا کائنات دا مولا کل قیامت دا دن ہوئے گا نبی پاک دے ہتھوں دے کوثر نصیب فرمان گے سبحان اللہ اگر نبی پاک تے درود پڑھے گا کائنات دا مولا جنت عطا کرم گے اگر نبی پاک تے درود پڑھے گا کائنات دا مولا جنت بھی دے گا نال نبی پاک دا گوانڈ بھی دے گا جنت بھی ملے تے آقا دا گوانڈ بھی ملے کا دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام تے درود پڑھن دے نال اس واسطے جدوں نبی پاک دا نام نامی اسم گرامی آوے گج وج کے ذوق نال محبت نال خلوص نال چاہت نال پیغمبر کائنات تے درود پڑھیا کر سونیا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ فرماندے نے محبوب سونے آؤ میں تو انو تمام جہنم واسطے رحمت للعالمین بنایا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام درختاں واسطے رحمت بن کے آئے نے دلیل کی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام امام کائنات مسجد نبی دے اندر نے نبی پاک علیہ الصلوۃ والسلام کھجور دے تنے دے نال ٹیک لگا کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام خطبہ جمعہ ارشاد فرمایا کر دے ایک آنے والا آیا آ کر کے آکھیا محبوب سونے آؤ اگر تہاڈی اجازت ہوے تو انو ممبر تیار کروا داں نبی پاک فرماندے نے ہاں ممبر بنوا دیتا جاوے ممبر تیار کر دیتا گیا ہے اگلا جمعہ آیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک خطبہ جمعہ ممبر تے تشریف فرمان ہے تے کھجور دا درخت ایویں پیا روندا ہے جویں بچہ ماں دی جدائی اندر روندا پیا ہے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین بیان کردے نے ایک کھجور دا درخت روئی جا رہی ہے آقا فرماندے نے میرے صحابیو دسو تے صحیح نہ اے رون دی آواز آ رہی ہے تے کدھروں آ رہی ہے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین بیان کردے نے محبوب سونے کھجور دا تنا روندا پیا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا ممبر چھوڑ دیتا امام کائنات چل دیا اس کھجور دے درخت دے کول چلے گئے نے فیصلہ بادیا ماننا والے دیا باسیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جا کر کے کھجور دے تنے نال ٹیک لگائی ہوئی ہے رب کعبہ دی قسم صحابہ بیان کردے نے ایک کھجور دا تنا روندیاں ایستا چپ کر گیا جویں بچہ ماں دی جدائی اندر روندا ہوے تے ماں بچے نو اپنی گود اندر لے لوے بچہ روندا ایستا چپ کر جاندا ہے اس طرح کھجور دا درخت چپ کر گیا ہے سبحان اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام ہر چیز واسطے میرے پیغمبر رحمت بن کے آئے نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا میرے پیغمبر یہودیاں واسطے بھی رحمت بن کے آئے نے ایک رات نبی پاک علیہ الصلوۃ والسلام ستے پے نے ابو جہل دا نوکر چلدیاں اپنے گھر دے اندر آیا ادھی کو رات دا ٹائم ہے ہر روز نبی پاک علیہ الصلوۃ والسلام نو تنگ کیتا کردا ہے اج نبی پاک نو تنگ نہ کیتا ٹائم نال گھر دے اندر نہ سکیا تے نبی پاک نو تنگ نہ کر سکیا ادھی کو رات دا ٹائم ہے
اپنے گھر دے اندر آیا تے کر کے اپنی بیوی نو جگایا آکھیا اللہ والیے اے میری بیوی یہ گل سن لے اج میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو تنگ نہیں کر کے آیا اے سامان پکڑ لے میں جو دور پاک نو تنگ کرنے واسطے جا رہا ہاں بیوی بول کر کے آندی ہے اے یہودیاں تینوں کافی دیر گزر گئی نبی پاک نو تنگ کردیاں تے اگر اج نبی پاک نو تنگ نہ کرے گا تے تیرا کی جائے گا ہو سکتا سونا نبی کتنی میٹھی نیند اندر ستا ہوے آکھیا نانا میں جنی دیر تک نبی نو تنگ نہ کیتا اتنی دیر تک نیندراں نہیں آن گیاں تے چین نہیں آئے گا حالات گزردے اس یہودی نے اپنے گھر دے اندروں کھجوراں دیاں گٹکاں دا ایک بورا چکیا توڑا چکیا اپنے کندھے تے رکھیا تے چلنا شروع کر دیتا ہے چلدیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دروازے تے آیا تے دروازہ کھڑکایا آقا فرماتے نے من دکل باب کون بوبے تے آنے والا آکھیا محبوب سونیا میں فلاں یہودی آیا تے ابو جہل دا نوکر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے یہ نہیں سوچیا کہ میرا دشمن آ گیا ہے ہو سکتا ہے میرے تے حملہ نہ کر دے ہو سکتا ہے مینوں قتل نہ کر دے لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جلدی نہ دروازہ کھولیا تے آقا فرماندے نے کیویں آیا ہے آکھیا محبوب سونیا کلمہ پڑھنا چاہنا وا نبی پاک علیہ الصلوۃ والسلام بڑے خوش ہوئے نے میرے آقا بڑے راضی ہوئے نے نبی پاک نے اپنا ہاتھ اگے کیتا اس یہودی نے اپنا ہاتھ پیچھے کر لیا آقا فرماندے نے یہودیا خیر تے ہے وے آیا کلمہ پڑھنے تے ہاتھ پیچھے کیوں کر لیا ہے آکھیا محبوب سونیا میریاں کچھ شرطاں نے نبی پاک فرماندے نے دس صحیح نہ کیڑیاں شرطاں نے آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میریاں شرطاں اے نے کہ میں کھجوراں دیاں گٹکاں لے کر کے آیا میرے نال چلو میرے کھیتاں دے اندر میرے نال چلو میرے جناب مربے دے اندر میری پیلی دے اندر آقا جی اے کھجور دیاں گٹکاں تسی لگاندے جایا جے 1000 کھجور دی گٹک اے میرے کھیت اندر ادھی رات دے ٹائم تسی لگا دیو صبح دا سورج طلوع ہوئے گا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے چل میں تیرے نال چلنا وا آکھیا محبوب سونیا شرط تے پوری سن لو آقا فرماندے نے دس کی آکھنا چاہنا ہے فرمایا محبوب سونیا صبح دا سورج چڑھے گا میں اپنے کھیت اندر جاواں گا اپنی پیلی اندر جاواں گا جا کر کے ویکھاں گا اگر کھجور دی کھجور ساریاں جوان ہو گئیاں انہاں کھجوراں نو پھل لگ گیا میں پھل توڑ کر کے کھاواں گا جے پھل میٹھا ہوئے گا تے کلمہ پڑھاں گا نہیں تے نہیں پڑھاں گا سبحان اللہ میرے نبی نے انکاریاں نہیں کیتیاں نبی پاک نے چلنا شروع کر دیتا ہے امام کائنات علیہ الصلوۃ والسلام چل دیا میرے پیغمبر ادھی رات دا ٹائم ہے جا پہنچے دے کھیت دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کھجور دیاں گٹکاں لگائی جا رہے نے تے نالے میرے نبی آکھے جا رہے نے بسم اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک کھجور دیاں گٹکاں لگا دتیاں نے امام کائنات اپنے گھر دے اندر آ کے لیٹ گئے نے او کیسیاں شاناں میرے پیر دیا کیا مقام میرے رہبر دا اج کسے ایم پی ایم این نو دی رات اٹھا کے ویتے صحیح نہ نہیں اٹھے گا دی رات ایم پی ایم این نے صدقے جاواں قربان جاواں اس پیر تو جیڑا پیر دی رات دا ٹائم ہے دشمناں دے نال ٹر پیا کے کادے واسطے اس بندے نو جہنم تو بچ کے جنت مل جاوے نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے گھر دے اندر آ کر کے لیٹ گئے نے اے یہودی نے آ کر کے ابو جہل دا دروازہ کھڑکایا آکھے ابو جہل اے جیڑا کم کر کے آ گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک کھجور دیاں گٹکاں لگا دتیاں نے ابو جہل آندا او یہودیا ماڑا کم کر کے آئی ہے کھجور دیاں گٹکاں جتھے لگا کر کے آ گیا ہے صبح دا سورج طلوع چڑھن تو پہلے سورج نکلن تو پہلے ایک کھجوراں جوان ہو جان گیا انہاں نو پھل بھی لگ جائے گا تینوں کلمہ پڑھنا مشکل ہو جانا ہے آکھیا پھر ان کی کریے ابو جہل سیاست پیا کر دے ابو جہل بڑی گل پیا کر دے آکھیا اے میرے نوکر تے میرے ملازم جلدی کر میں تیرے نال چلنا وا جتھے جتھے نبی پاک نے کھجور دیاں گٹکاں لگائیاں نے او گٹکاں نکال کر کے لے کے آ جانے نہ گٹکاں ہون گیاں تے نہ کھجوراں اگن گیاں نہ کھجوراں اگن گیاں تے نہ تو کلمہ پڑھن تے مجبور ہوئے گا اے دونوں ٹر پے کافر صدقے جاواں قربان جاواں میں کیا میرے نبی نے تے گٹکاں لگا دتیاں نے تے میرے نبی گٹکاں نہ لگاندے ویسے بسم اللہ پڑھ کے انگل لگا دیندے
اللہ تعالی نے تد بھی کھجوراں پیدا کر دینیاں سن. ابو جہل نے ادھی رات دا ٹائم ہے کھجوراں نکالیاں تے نکال کر کے آ گئے نے. صبح دا سورج رخ ہویا, یہودی اٹھ کر کے آیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سامنے آ گیا. آکھیا محبوب سونیا آؤ چلیے اپنا وعدہ پورا کر کے آئیے. نبی پاک علیہ الصلوۃ والسلام چل پے نے. چلدیاں جا پہنچے باغ دے قریب. ابو جہل بھی نال چلدا جا رہا ہے. تھوڑے دے فاصلے تو دیکھیا تے کھجوراں بڑیاں بڑیاں جوان ہریاں کھجوراں نظر آندیاں نے. ایک کھجوراں تے پھل بڑا نظر آندا ہے. اے یہودی بول کر کے آندے ابو جہل رب کعبہ دی قسم جدوں دی رات دا ٹائم سی نبی پاک نو نال لے کر کے آیا. اس پورے کھیت اندر کھجوراں نظر نہیں سن آندیاں. اج کھجوراں نظر کیویں آندیاں پیاں نے. چلدیاں جا پہنچے باغ دے اندر. اس یہودی نے جناب چڑھیا یہودی کھجور تے. ایک کھجور دے اوپر چڑھ کر کے انہیں پھل اتاریا تے اتار کر کے کھانا شروع کر دیتا. 10 کھجوراں اتاریاں 5 کھجوراں تو 2 کھجوراں فی کھجور تو اتاریاں نے. اتار کر کے کہ کھجور کھاندا رہیا تے کہ کھجور رکھدا رہیا وے. ایک کھجوراں لے کر کے آ گیا. کھجوراں دے اندر گٹک موجود نہیں ہے. نبی پاک فرماندے نے یہودیا کلمہ پڑھ تے مسلمان ہو جا. آکھیا نہ سونیا میں کلمہ نہیں پڑھاں گا. آقا فرماندے نے وجہ کی بن گئی ہے. آکھیا سونیا کھجوراں ٹھیک نہیں نے. کھجوراں ٹھیک نہیں. آقا نے فرمایا کھجوراں نو کی مسئلہ چیک کروا. حضور پاک صلی اللہ علیہ وسلم نے کھجور کھادی. ابو جہل نے کھجور کھادی. ابو جہل کہندا سونیا کھجور تے ٹھیک ہے. آقا فرماندے نے کھجور ٹھیک ہے بہانہ دس. کہندا یا رسول اللہ کھجوراں صحیح نے کھجوراں دے وچ گٹکاں نہیں ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رات تو تے ابو جہل کھجوراں دی گٹکاں کڈ کے لے گئے سو. جے گٹکاں تسی چھڈ دے تے گٹکاں دے وچ ہوندیاں نا اج بھی کھجوراں موجود نے جنہاں دے اندر گٹکاں جناب نہیں ہے نے. اکثر حج عمرے تے جان حاجی تے کھجوراں لے کے آن گٹک تو بغیر کھجور ہجے تک بھی ملدی ہے. او کھجور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہاتھ دی لگی ہوئی کھجور ہے. او میرے نبی دے مقام دے کیا کہنے, او میرے پیر دے شان دے کیا کہنے, میرے پیغمبر دے جناب پیار تے محبت دے کیا کہنے. نبی پاک نے اے نہیں سوچیا ادھی رات دا ٹائم ہے دشمن آ گیا ہے ہو سکدا میرے تے حملہ نہ کر دے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نال چل پے. حضور پاک صلی اللہ علیہ وسلم نے صرف ایک ہی تمہ ہے کہ ہر بندہ جہنم تو بچ کے جنت دا حقدار بن جائے. لے آؤ کوئی ایسا پیر ہے تے میرے رہبر جیسا کوئی رہبر نہیں ہو سکتا. آؤ ذرا توجہ کر دیا جانا, غور کر دیا جانا. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال پیار کرنے والے آؤ, آمینہ تے لال نال محبت دا دعویٰ کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال پیار کرنے والے آؤ. میرا پیغمبر تے اتنے زیادہ مقام والا ہے, میرا پیر تے اتنے زیادہ شان والا ہے, میرے پیغمبر تے اتنے زیادہ مرتبے والے نے. امام کائنات علیہ الصلوۃ والسلام دا شان کیسا ہے, میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا مرتبہ کیسا ہے. امام کائنات علیہ الصلوۃ والسلام ایک دن چل دیا مدینہ منورہ ایک نکر دے چلے گئے نے, مدینہ منورہ دی ایک گوٹھ دے چلے گئے نے. امام کائنات علیہ الصلوۃ والسلام نے دیکھیا اس جگہ تے اونٹاں دا قافلہ موجود ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نو سرخ رنگ دا اونٹ بڑا پسند ہے. امام کائنات علیہ الصلوۃ والسلام نے چل دیا میرے پیغمبر نے سرخ رنگ دے اونٹ دی مہار پکڑی ہے, نکیل پکڑی, میرے پیغمبر نے باہر نکال لیا. آقا فرماندے نے قافلے والے ہو جی سونیا کی آکھنا چاہندے جے. آقا فرماندے نے اونٹ فروخت کرنا چاہندے ہو جی سونیا اسی بڑے دور دراز علاقے اندروں آئے ہیں. محبوب سونے اسی پردیسی ہیں, واقعی اٹھ بیچن واسطے آئے ہیں, اٹھ فروخت کرنے واسطے آئے ہیں. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے یہ سرخ رنگ دا اٹھ پکڑیا, میرے پیغمبر نے امام کائنات نے چلنا شروع کر دیتا. آقا چلدیاں اپنے گھر دے اندر آ گئے نے. ادھروں جناب آپس اندر حصے داراں دا جھگڑا ہو گیا, آپس اندر حصے داراں دی لڑائی ہو گئی ہے. ایک بول کر کے آندا یار اٹھ کنے دا فروخت کیتا ہے. آکھیا میرے نال سودا کیتا کوئی نہیں ہے. آندا دس صحیح نہ تینوں بندہ جاندا یا کوئی نہ جاندا. آکھیا جاندا بھی کوئی نہیں تے گل بات بھی کوئی نہیں کیتی ہے. آکھیا ایک کوئی اٹھ کم دا سی او ایویں لٹا دیتا ہے, ہن پتہ نہیں کون ہے تے کتھے جائے گا, پیسے دے کے جائے گا یا کوئی نہ دے کے جائے گا. اے آپس اندر لڑائی جھگڑا شروع کر دیتا ہے. اسے قافلے دے اندر ایک اماں جان آئی ہے, اسے قافلے دے اندر ایک بڈھی جی بی بی بیٹھی ہوئی ہے. اماں بول کر کے آندی ہے بیٹیو نہ لڑو اگر سونا
पैसे ना देवेगा ते पैसे मैं माई कोलों ले लिया जे। आखिया नहीं अम्मा तू ते साडे नाल आई है, दस तू उन्होंने जानदी है या कोई ना जानदे। आखिया बेटा मैं जानदी ते कोई नहीं है। आखिया नहीं अम्मा तू गवाइयां कादियां देनी पई है। बुढ़ी अम्मा बोल करके आंदी है बेटा जिस बंदे दा चेहरा इन्ना सोहना होवे वो बंदा कदे धोखेबाज नहीं हो सकदा, वो बंदा कदे दगाबाज नहीं हो सकदा। ऐ जे शान मेरे पैगंबर दा यारो पीर होवे ते इनदा होवे, मुर्शद होवे ते इनदा होवे, राबर होवे ते इनदा होवे। जिस राबर दियां गवाहियां गैर मुस्लिम भी देन, जिस पीर दियां गवाहियां गैर मुस्लिम भी देंदे कौन है? अज माई है गैर मुस्लिम है लेकिन मेरे पैगंबर दा चेहरा वेख के आंदी है बेटियो लड़ो ना, अगर पैसे नहीं देगा ते मैं माई तुहानू पैसे अपने कोलों दे देंगी। आखिया अम्मा तू तेनू जानदी नहीं, तू किवें दे देंगी? माई बोल करके आंदी बेटियो और जिन्नी देर तक ऊंट दी मुहार फड़ के खड़ा रहा है उन्नी देर मैं उस सोने का चेहरा तकदी रही हाँ। मेरा ईमान है कि इन्ने सोने चेहरे वाला बंदा दगाबाज नहीं हो सकता, धोखेबाज नहीं हो सकता। अगर वो पैसे ना देगा तो तुसी मेरे को आगे पैसे ले लिया जे। हालात गुजरदियां इतनी देर नबी पाक अलैहिस्सलाम पहुंचे। आकन हजरत अबू बकर ते उमर नूं आखिया मेरे यारो जल्दी करो इथों खजूरां दे टोकरे भर लो ते लिजा के मदीने दी गुठ दे फलां ते काफला बैठा है, उन्हां काफले वालियां नूं खजूरां रजा के पहले खवाया जे ते फिर आखिया जे कि साडा नबी तुहाडे कोलों उठ लैके गया। उस उठ दियां जिन्नियां खजूरां कहन उन्नियां खजूरां तोड़ के दे के आया जे। ये नहीं आख्या कि पहले तोड़ के दे आ जे ते जड़ियां वध जान खवा दे आ जे। आ जे पीर होवे ते इंदा नबी पाक फरमांदे ने मेरे सहाबियों पहले रजा के खवाया जे ते बाद अंदर तोड़ के दे आ जे। हजरत अबू बकर ते उमर ने लजा के खजूरां रखियां। आख्या काफले वाले आओ खजूरा खा लो। काफले वाले बैठ गए। 2-3 दिन तो बेचारे पत्नी भुखे सन, उन्होंने रज रज के खजूरा खादियां। खजूरा खा के हजरत अबू बकर फरमांदे ने साडा नबी तुहाडे कोल उठ लैके गया, दसो ओदी कितनी कीमत बनदी है? उन्होंने कीमत दसी। हजरत अबू बकर ते उमर खजूरा तोल के देन लग पे। खजूरा दित्तियां वेख के हैरान परेशान हो गए, ये उसे बंदे ने घल्लिया। हजरत अबू बकर ने दस्सिया वो साडा पीर है, साडा राहबर है जिहदा नाम है मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम। आखिया अच्छा नबी पाक सल्लम सन, बड़ा चर्चा सुनिया नबी पाक दा, बड़ा नाम सुनिया नबी पाक अलैहिस्सलाम दा। चल अबू बकर इंज कर सानू नबी पाक दे कोल लेके जा। हजरत अबू बकर फरमांदे ने पहले खजूरा ते लै लो। खजूरा लईयां ते टुर पे ते नाल बुढ़ी अम्मा सी वो भी नाल टुर पई। आखिया पुत्रो मैनू भी नाल लई जाया जे। आखिया माईए तू ते अगे रज रज के वेखिया सोनू ओ ऊंट लैके खड़ा सी, तू ओदा चेहरा ही वेखदी रही, हुण तू की वेखना है? माई आंदी है बेटा उस बंदे का चेहरा इन्ना सोहना है बंदा रज रज के कदे थक सकदा? बोलो थक सकदा? उस नबी दे प्यार को दिल रज सकदा? ते बाबा जी ने बड़ी प्यारी गल आखी आंदे ने दिल नबी दे प्यार कोलो रजदा ही नहीं जी, दिल नबी दे प्यार कोलो रजदा ही नहीं जी। सोना एहो जिहा जागी विचों लभदा ही नहीं, सोने नबी दी ज़ुबान साडे वास्ते कुरान, सोने नबी दी ज़ुबान साडे वास्ते कुरान। किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं जी, दिल नबी दे प्यार कोलो रजदा ही नहीं। कहे आप खुदा जिब्रील तू जा, कहे आप खुदा जिब्रील तू जा, जाके सोने नो ले आ फलक सजदा ही नहीं जी, दिल नबी दे प्यार कोलो रजदा ही नहीं। ए सिद्दीक यारे रखिया मदनी दे नाल, ए सिद्दीक यारे रखिया
مدنی دے نال اے ڈنگ مارے کالا ناگ اڈی چک دئی نہیں جی دل نبی دے پیار کولو رج دئی نہیں جی سونا اے ہو جے جگ وچوں لب دئی نہیں. نبی پاک علیہ السلام نو مائی کہندی ہے او پترو جنہ چہرہ اتنا سونا ہے اس چہرے نو رج رج کے دل بھی نہیں رجدا تے اکھاں بھی تھک دیاں نہیں. میں تہاڈے نال ایک مرتبہ پھر جانا. امام کائنات علیہ السلام دے نال پیار کرنے والے آؤ, آمینہ تے لال دے نال محبت دا دعویٰ کرنے والے آ, دیوانیاں پروانیاں توجہ کرنا آؤ. امام کائنات علیہ السلام دے کول آئے نے, اے چل دیاں نبی پاک علیہ السلام دے کول آئے نے. آقا علیہ السلام نو آ کر کے دیکھے آؤ, میرے پیغمبر علیہ السلام نو دیکھ کر کے نبی پاک علیہ السلام دے سامنے آئے تے قافلے دا امیر بول کر کے آمدا ہے محبوب سونیا انج کرو کلمہ پڑھو تے مسلمان کر لو. امام کائنات علیہ السلام ابو بکر نے فرماندے نے اوے ابو بکر دس صحیح نا انہاں دی کھجوراں دتیاں نے یا ایویں لے کر کے آ گیا ہے. آکھیا سونیا کھجوراں تے دے دتیاں نے. امام کائنات علیہ السلام نے اتنی گل آکھی ہے, قافلے دا امیر آندا ہے محبوب سونیا ہن اٹھ وی تہاڈا تے کھجوراں وی تہاڈیاں تے اسی وی سارے اسی وی تہاڈے. محبوب سونیا سانو پتہ ہی نہیں لگیا انی شان والا نبی ساڈا اونٹ لے کے آیا, اننے مرتبے والا نبی ساڈا اونٹ لے کے آیا. محبوب سنیا ساڈی تے عظمت دے کیا کہنے, ساڈے اجڑ جو تسی اونٹ لیا اسی تانوں تحفہ تان گفٹ اندر پیش کرنے. نبی پاک علیہ السلام نے فرمایا نہیں اے تحفہ نہیں, اندی تانوں ہدیہ لینا پے گا, اندی رقم لینی پے گی. نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے کھجورا تول کے دتیاں, رجائیاں بھی کھلا کے تے تول کے انیاں نن دتیاں. امام کائنات علیہ السلام دے نال پیار کرنے والے آؤ, آمینہ تے لال دے نال محبت دا دعویٰ کرنے والے آ, دیوانیاں پروانیاں توجہ کرنا آؤ. نبی پاک علیہ السلام اتنے میرے پیغمبر رحمت للعالمین نے, میرے پیغمبر اتنے رحیم نے. امام کائنات علیہ السلام چل دیا میرے پیغمبر مدینہ منورہ دی گلی اندر چل دے جا رہے نے. مشہور روایت تسی سنی ہے, نبی پاک علیہ السلام چل دیا ایک بی بی مدینہ منورہ دے اندر, اے بی بی نبی پاک علیہ السلام دے واسطے سارا دن اپنے گھر دا کوڑا کرکٹ جمع کر دیے, سارا دن اپنے گھر دا کوڑا کٹھا کر دیا اپنے مقام دی چھت تے چڑھ جاندی ہے. تو پتہ لگدا کہ نبی پاک آ رہے نے, اپنے مقام دی چھت تے چڑھ کے نبی پاک علیہ السلام دیاں ولیل دیاں زلفاں دے اندر کوڑا سٹ دیندی ہے. آخر کار ایک دن سٹیا, دوجے دن سٹیا, تیجے دن جدوں کوڑا سٹیا, چوتھے دن نبی پاک علیہ السلام گزرے نے. اس بی بی نے کوڑا نہ سٹیا تے گند نہ سٹیا. امام کائنات علیہ السلام روکے نے. آقا فرماندے نے لوگو دسو تے صحیح نا جڑی بی بی میں محمد دیاں زلفاں دے اندر کوڑا کرکٹ سٹیا کردی سی, اج او بی بی نے میرے سر دے اندر کوڑا نہیں سٹیا, او بی بی کتھے ہے وے؟ دسیا گیا محبوب سونیا او بی بی تے بیمار بڑی زیادہ ہے. امام کائنات علیہ السلام نے اپنے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نال لے لیا. امام کائنات چل دیا جہاں پہنچے اس بی بی دے گھر دے اندر میرے پیغمبر نے دروازہ کھڑکایا, من دکل باب کون ہے؟ آقا فرماندے نے بی بی میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آیا, اجازت دیتی گئی ہے تے نبی پاک گھر اندر گئے نے. اے بی بی لیٹی ہوئی ہے تے بخار بڑا زیادہ ہے. میں نبی پاک نو ویکھیا تے ویکھ کے پریشان ہو گئی ہے. آئے اللہ سنیا جو خیر ہوے, نبی پاک اج پتہ نہیں میرے کولوں بدلہ لین واسطے آ گئے نے. اج آئے نے تے اپنے صحابہ نو نال لے کر کے آئے نے. نبی پاک علیہ السلام چل دیا اس بی بی دی چار پائی دے کول چلے گئے نے. امام کائنات فرماندے نے بی بی پریشان ہون دی لوڑ نہیں ہے, غم زدہ ہون دی لوڑ نہیں ہے. تیرے دل اندر خیال اندہ ہوئے گا اج نبی پاک میرے کولوں بدلہ لین واسطے آئے نے. میں تیرے کولوں بدلہ لین نہیں آیا بلکہ میں تے تیری تیمارداری واسطے آیا. سبحان اللہ. نبی پاک علیہ السلام دا غیر مسلمان دا پتہ لین واسطے جا رہے نے. اج سکا بھائی بیمار پہ ہے, سکے ویر نو پتہ نہیں ہے کہ میرا ویر بیمار ہے, پتہ نہیں ہے کہ میرے ویر کو دوائی جو کے پیسے
ہے یا کوئی نہ. نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں اتنیاں گلاں سنیاں بی بی بڑی شرمندہ ہوئی ہے کہ میں تے سر اندر کوڑا سٹدی رہی ہوں. اج خود میرا پتہ لین واسطے آ گئے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ دی ڈیوٹی لگا دیتی ہے. ایک صحابی نے آخیا جا فلاں جگہ تو پانی لے کر کے آ جا. دوسرے صحابی نے آخیا کہ دے برتن صاف کر دیتے جانے. تیجے صحابی نے آخیا نبی پاک نے یہ گھر دے اندر صفائی کر دیتی جاوے. پیر ہوے تے ان دا ہوے, رابر ہوے تے ان دا ہوے. امام کائنات علیہ الصلوۃ والسلام دیاں اے اداواں دیکھیاں بی بی نے تے ویکھ کر کے آندی ہے محبوب سونے خدا دا واسطے مینوں رب واسطے معاف کر دیو. نبی پاک فرماندے نے نال میرے پیغمبر دی اکھاں جو آنسو آ گئے. آقا فرماندے نے بی بی بس کر ہاتھ تھلے کر لے تو تے ہم معافیا پہ منگدی سے. جدوں میرے سر اندر تو کوڑا سٹ دی سے میں نالے کوڑا صاف کردا سا نالے نیوی پا کے رب نو آندا سا کائنات دے ربا والقاسمین الغیظ والعافین عن الناس. کائنات دے ربا اس بی بی نو میرے مقام دا پتہ نہیں ہے یا اللہ اس بی بی نو میرے شان تے مرتبے دا پتہ نہیں ہے یا اللہ نو معاف کر دے. بی بی تو ہن معافیا منگنی میں اودوں ہی معاف کر دیندا سا. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں تو ہن معافیا مانگنی ہے میں تو تینوں ادو ہی معاف کر دینا سا جدو تو میرے سر اندر کوڑا سٹ دی سی. کوئی ہے ایسا پیر ہے کوئی ایسا راہبر بھائی کتے دنیا جہان اندر بکھاؤ. ہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام تو علاوہ کوئی اور ایسا رہبر ہو سکتا نہیں. میرے پیر دا علیہ الصلوۃ والسلام دا بڑا مقام ہے, میرے پیغمبر دا بڑا شان ہے. اگے پیچھے جمعہ پڑھا گیا ہے اوتھے بھی ماشاءاللہ سپیکر تقریباً ساڑی گیا تقریباً ساڑی گیا. تے اج اتھے بھی یہ پتہ نہیں کی کروں میرے نال سپیکر اوتھے بھی گلے نے بڑا زور لگیا, گلا بڑا مسئلہ بنیا. اتھے بھی اگو اللہ تعالیٰ اے حاضری اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے. اسی کوئی سپیکراں دے سواد لین والے یا چسکے لین والے مولوی نہیں ہیں. اسی تے کوئی ہم اللہ دی رضا واسطے آنے ہیں. ہو سکتا ہے کسی ایک بندے دے ذہن اندر ایک گل بیٹھ جائے ساری دنیا بھی بہتر بن جائے گی آخرت بھی بہتر بن جائے گی. اللہ تعالیٰ تیرا میرا اتنے میل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے. میرے محبوب پیغمبر دے نال پیار کرنے والے آؤ, آمینہ تلال دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا ہو. نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا اتنا زیادہ مقام ہے, میرے پیغمبر دا اتنا زیادہ مرتبہ ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن مکے دیاں گلیاں اندر چلدے جا رہے نے. اللہ تانوں مکے بھی لے جائے مدینے بھی لے جائے. اینی کامی نال تے پاسپورٹ بھی نہیں بننا میرا خیال. اچھی آکھو آمین. بابا جی سمسام رحمت اللہ علیہ دعا کرو جتھے اللہ تعالیٰ ولی لیٹیا ہے اللہ پاک انہاں دی قبر تے کروڑا کروڑا رحمتاں نازل فرمائے. اللہ مدت گزری سکھ دیا نو جوگی سانگ بنان نو جی کردا. اللہ مدت گزری سکھ دیا نو جوگی سانگ بنان نو جی کردا. اللہ تیرا گھر ویکھا تیرا در ویکھا اللہ تیرے در وچ رکھ رکھ سار ویکھا جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمر لنگان نو جی کردا. کہہ دیو سپیکر بند ہویا تسی تے نہیں ہوئے بھائی پھر کہو سبحان اللہ. ایک باری سبحان اللہ کہیے نا تو نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جنت کے اندر کھجور دا لگتا ہے کہ درخت, اس درخت دی اتنی زیادہ چھاں ہوندی ہے کہ عربی نسل دا گھوڑا 100 سال دوڑدا رہے اس کھجور دا سایہ مکنا اس کھجور دی چھاں بھی نہیں مکنی. جتوں تک کھجور دی چھاں ہوئے گی وہ جگہ تیرے نہ ہوئے گی. اتنے کوئی فیصلہ آباد گھنٹہ گھر ایک مرلہ لو یا ایک دکان دی جگہ لو کنے کے پیسے لگتے ہیں میرا خیال تقریباً کروڑ 1.5 کروڑ روپیہ مانگ لین گے ایک دکان دا. تے لیکن وہ کیا باتاں نے اس جنت دی جگہ دیاں کہ جتھے تک کھجور تے درخت دی چھاں ہوئے گی وہ جگہ تیرے میرے نہ ہوئے گی. اللہ مدت گزری سکھ دیا نو جوگی سانگ بنان نو جی کردا. اللہ تیرے گھر دے دوالے نس نس کے اللہ تیرے گھر دے دوالے نس نس کے
मौला फेरियां पान नू जी करदा, मौला तेनू मनान नू जी करदा, तेनू रो रो मनान नू जी करदा। अल्लाह मुदत गुजरी सिखदे अनो जोगी सांग बनान नू जी करदा। अल्लाह तेरा घर वेखा, अल्लाह तेरा दर वेखा, अल्लाह तेरे दर विच रख रख सर वेखा, जिथे एक नमाज दी लख बनदी उथे उमर लंघान नू जी करदा। जदों फारग होंदा हज करके, जदों फारग हो जा हज करके, कर लवा तवाफ भी जी भर के, फिर बमे पैदल जाना पवे सोने रोज ते जान नू जी करदा। नबी पाक अलैहिस्सलाम ना मेरे पैगंबर ने मक्का छड़िया तो नबी पाक अलैहिस्सलाम ने ना मदीना मुनव्वरा दा सफर तय किया। नबी पाक अलैहिस्सलाम जा पहुंचे मदीना मुनव्वरा दे अंदर। नबी पाक अलैहिस्सलाम ने बस आखिरी गल नबी पाक ने मस्जिद नबी दे अंदर जो तैयार की ना मस्जिद नबी, तो नबी पाक अलैहिस्सलाम बैठे तो सब तो पहले दिन फजर की नमाज नबी पाक सल्लम ने सब तो पहले दिन ना जो नबी पाक ने दरस दिता मस्जिद नबी दे अंदर, तो नबी पाक ने 3 गल्लां आखियां। इधरों मदीने वाले नूं पता लग्या ना कि नबी पाक अलैहिस्सलाम आए ने, ते इन्हां दा ना यहूदियां दा मदीने वाले दा अब्दुल्ला बिन सलाम बहुत बड़ा एक मनादर सी। उन्होंने उन्होंने तैयार किया भी मुसलमानों का नबी आया है तो लिहाजा तू जाके उन्हें मुनादरा कर, ते जे तू जुत गया तो असी बल्ले बल्ले कर देंगे तेरी, तो उस नबी नूं झूठा करके मदीने कर देंगे अस्तगफिरुल्लाह माज़अल्लाह। तो जे वो नबी पाक जुत गए तो फिर वो सच्चे अल्लाह के नबी होंगे, फिर मान लवांगे। इन्होंने अब्दुल्ला बिन सलाम नूं घल्लिया। अब्दुल्ला बिन सलाम कदे किसी को मुनादरा नहीं सी हरिया। अब्दुल्ला बिन सलाम ने किताबां कुतुबां चकियां तो मस्जिद नबी की पिछली साइड तो नबी पाक दरस दे रहे हैं, तो नबी पाक के पिछे कंड की बैक साइड ते आन के ना बैठ गया। तो नबी पाक सल्लम ने 3 गल्लां आखियां। आका फरमाते ने अफशु सलाम, लोगों सलाम नु आम कर दियो, वातिमु ताम, भुखिया नु खाना खिलाओ, वासिलुल अरहाम, आपस अंदर सिला रहमी करो, जुड़ के रहो, रिश्तेदारियां तोड़ो ना रिश्तेदारियां जोड़ो। जो नबी पाक ने 3 गल्लां आखियां ना ते अब्दुल्ला बिन सलाम ने ना उतो रहा ना गया, उठा नबी पाक की कंड पिछे। अब्दुल्ला बिन सलाम कहता है कि मेरा दिल किया जो नबी गल्लां इन्नियां सोहणियां करदा है तो उस नबी का चेहरा कितना सोहना होएगा। उठया नबी पाक के सामने आन के बैठ गया। नबी पाक सल्लम ने दरस खत्म किया तो उठ के तो नबी पाक नाले सीने लगाया तो नाले कहंदा अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। आका फरमाते ने कौन है? फरमाया महबूब सोने अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। आका फरमाते ने कौन है, कित्थों आया? महबूब सोने अब्दुल्ला बिन सलाम आया। आका फरमाते ने तू अब्दुल्ला बिन सलाम यहूदियों दा मुनाज़र? जी सोने मैं मुनाज़रा। ते आका फरमाते ने किवें आया? फरमाया महबूब सोने किताबां लैके आया सा तुहाडे नाल मुनाज़रा करने वास्ते। महबूब सोने तुहाडी कंड पिछे बह के तुहाडी कंड वेंदा रहा, नाले तुहाडीआं गल्लां सुनदा रहा। तुहाडी कंड उस तो सोहनी लगी, तुहाडीआं गल्लां उस तो सोहणियां लगियां। मेरा दिल कीता इस नबी दा चेहरा वेखा। महबूब सोने मैं तुहाडा चेहरा वेख्या ते सब कुछ ही भुल गया, अशहदु अल्ला इलाहा कहण ते मैं मजबूर हो गया। नबी पाक सल्लम दे नाल इन्हें मिलिया, कलमा पढ़िया ते बाहर निकलिया। यहूदी बाहर खड़े ने कि साडा मुनाज़रा करने वास्ते गया। अब्दुल्ला बिन सलाम बाहर निकलिया, आया इधरों तो टोर आनू पिया। यहूदी पिछा गया, अब्दुल्ला बिन सलाम। अब्दुल्ला बिन सलाम ने हाथ चुक्या है, आख्या अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। आख्या तेरा बेड़ा तेरे कलिया तेनू मुनाज़रा करने वास्ते सो, तू नबी पाक दा कलमा पढ़ के बाहर निकल आया। अब्दुल्ला बिन सलाम नू कोई गल नहीं आती, कोई जवाब नहीं आ रहा, सिर्फ एक गल आखी जा रहे अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। तो मेरा पीर ते इंज दा पीर है कि जेड़ा मेरे पैगंबर दा चेहरा वेख लवे एक बारी वो कलमा पढ़न ते मजबूर हो जावे। अल्लाह तआला अल्लाह रब्बुल आलमीन उस नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी सीरत ते तेनू मैनू अमल दी तौफीक अता फरमाए। फिर इंशाअल्लाह किते मौका मिलिया ते तफसीली गुफ्तगू भी होएगी, क्योंकि उदों तक इंशाअल्लाह स्पीकर भी मसले सेट हो जाएगा। ते वैसे भी अज थकिया है और अगे जाके भी बयान करना है। अल्लाह रब्बुल आलमीन मेरा आना और तुहाडा बैठना सुन सुनाना अपनी बारगाह के अंदर कबूल और मंजूर फरमाए। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन व अक़बतुल मुत्तक़ीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बना इग़फिर ली व लिवालिदैया व लिलमुमिनीना यौमा यक़ूमुल हिसाब। आदिल बास रब्बन नास वशफि अंता शाफी ला शिफा इल्ला शिफाउका शिफाअन ला युग़ादिरु सक़मा। अल्लाहुम्मा अश्फि मर्दना व मर्दल मुस्लिमीन, अल्लाहुम्मा अश्फि मर्दना व मर्दल मुस्लिमीन। या इलाहुल आलमीन बीमारों को शिफा कामिला अता फरमा। या अल्लाह सुना जितने मुसलमान बीमार ने छोटे बड़े
ہسپتال اندر گھر اندر یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نے شفائے کاملہ عطا فرما یا اللہ جتنے مسلمان دنیا تو رخصت ہو گئے اللہ درجات بلند فرما یا اللہ سنیا خصوصاً اس مسجد دے سابقہ خطیب تیرے کول آ چکے نے یا اللہ سونیا انہاں دے درجات بلند فرما یا اللہ سونیا کمیاں کوتاہیاں اپنی رحمت نال معاف فرما یا اللہ سونیا جن ساتھیاں نے درس قرآن دے تمام انتظام کیتا ہے یا اللہ سونیا سبنا دا انتظام کرنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرما یا اللہ سونیا سبنا دی نیک حاجات پوریاں فرما یا اللہ سونیا اس مسجد دے امام خطیب دے علم اندر عمر اندر عمل اندر برکت نصیب فرما یا اللہ سونیا سے اپنے گھر دی دنیا تک آباد فرما یا اللہ سونیا جڑے لوگ تیرے گھر نو آباد کر دین تو آپ آباد فرما یا اللہ سونیا جڑے لوگ تیرے گھر نال تعاون کر دین تو غیبی خزانے چ مدد فرما یا اللہ سونیا اسی بڑے گنہگار بڑے خطا کار بڑے سیاکار مولا تو بخشنہار معاف فرما یا اللہ سڑے کبیرہ صغیرہ گناہ اپنی رحمت نہ معاف فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرز وقنا عذاب المرض وقنا عذاب الميزان وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین. ماندہ ساکھ جہانوں بکھرا کہہ گئے لوگ سیانے ماندہ رتبہ کی یہ سجنوں ماندہ رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں. آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی میں نو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی میں نو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی میں نو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں گلیاں چھڈ کے ٹر گئی گلیاں چھڈ کے ٹر گئی میرے سر دی ٹھنڈی